زہرا سید دین تے مان قرار آیا حیدر دا سلطان آیا حیدر دا سلطان آیا زہرا سید دین تے مان قرار آیا حیدر دا سلطان آیا حیدر دا سلطان آیا جدی اصل ہے نوری نوری جدی نسل ہے نوری نوری جدی نسل ہے نوری نوری او انسان آیا حیدر دا سلطان آیا حیدر دا سلطان آیا زہرا سید دین تے مان قرار آیا حیدر دا سلطان آیا حیدر دا سلطان آیا جو آقا دے صافن سو رب دی سترے صافن سو رب دی سترے صافن بن قرآن آیا حیدر دا سلطان آیا حیدر دا سلطان آیا او عرش بری داراہی او کل خلقت دا ماہی او کل خلقت دا ماہی بن مہمان آیا حیدر دا سلطان آیا حیدر دا سلطان آیا زہرا سید دین تے مان قرار آیا حیدر دا سلطان آیا حیدر دا سلطان آیا وچ عرب دے میرا سونا او سونا تے من مونا او سونا تے من مونا رب منوان آیا حیدر دا سلطان آیا حیدر دا سلطان آیا او نیویاں تے اچھیاں دا او ماڑیاں تے سچیاں دا او ماڑیاں تے سچیاں دا فرق مٹانا آیا حیدر دا سلطان آیا حیدر دا سلطان آیا زہرا سید دین تے مان قرار آیا حیدر دا سلطان آیا حیدر دا سلطان آیا